لا الہ الا اللہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان للمتقین عند ربهم جنات النعیم وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الجنۃ لہا ثمانیۃ ابواب صدق اللہ وصدق رسولہ النبی الکریم الامین۔ تمام تعریف حمد و ثنا اللہ پاک وحدہ لا شریک واسطے جو تمام کائنات دا خالق مالک اور رازق ہے، احد ہے،
समद है, कादिर है, मुक्तदिर है, अल्लामुल गुयूब है, गफ़ारुज़ ज़ुनूब है, हय्युन क़य्यूम है, अलीमुम बिज़ातिस सुदूर है, अला कुल्लि शैइन क़दीर है, समीउम बसीर है, अलीमुन ख़बीर है। परवरदिगार आलम रब्बुस समावाति वल अर्ज़ व रब्बुल अर्शिल करीम दी नहायती मुख्तसर हम्दो सना दे बाद बेशुमार लातादाद अनगिनत दरूद व सलाम इमामुल कौनैन नबीयुल हरमैन इमामुल क़िबलतैन सय्यदुल मुरसलीन ख़ातमुन नबिय्यीन अशरफुल मुरसलीन सरवर कायनात फ़ख्र मौजूदात अहमद मुज्तबा हबीब खुदा महबूब किबरिया जनाब मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दी ज़ात पाक ते अल्लाह तबारक व तआला ने कुरान मजीद फ़ुरक़ान हमीद के अंदर इरशाद फरमाया, इन्ना लिल मुत्तक़ीना इंदा रब्बिहिम जन्नातिन नईम। बेशक मुत्तकी, परहेज़गार, ईमानदार, इबादत गुजार लोगों दे वास्ते अल्लाह पाक ने नेमतां दे नाल भरपूर जन्नत नूं तैयार फरमाया और उस जन्नत दे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया 8 दरवाजे ने। अल जन्नतु लहा समानियतु अब्वाब, उस जन्नत दे 8 दरवाजे ने। आज दे खुतबा जुमातुल मुबारक दे अंदर उन दरवाज़ियां दे नाम और उन्हां दरवाज़ियां विचों जो खुश नसीब लोग दाखिल होंगे उन्हां दा तज़करा, और फिर कुछ ऐसे भी खुश नसीब होंगे कि जिन्हां दे वास्ते जन्नत दे हर दरवाजे विचों आवाज़ आएगी कि ऐ बंदा मोमन मेरे विचों दाखिल हो के अल्लाह दी जन्नत अंदर दाखिल हो जा। ऐसे खुशकिस्मत, ऐसे खुश नसीब जिन्हां दे वास्ते अल्लाह पाक जन्नत दे 8 दरवाजे खोल देगा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जिस तरह फरमाया कि जन्नत दे 8 दरवाजे ने, इन्हां दे नाम भी अहादीस के अंदर आए कि जन्नत दे दरवाजे का नाम है बाबुस सलात। इस दरवाजे विचों वो लोग दाखिल होंगे जो 5 वक़्त पाबंदी दे नाल नमाज पढ़ने वाले और एक नमाज तो बाद फिर दूसरी नमाज का इंतज़ार करने वाले, फजर की नमाज पढ़ ली, ज़ोहर का इंतज़ार है, ज़ोहर की नमाज पढ़ ली, असर की नमाज का इंतज़ार है, असर की पढ़ ली, मगरब का इंतज़ार है, मगरब की पढ़ ली, इशा का इंतज़ार है, इशा की पढ़ ली ते नीयत है कि सुबह उठना और फजर की नमाज नूं बाजमात पढ़ना। ऐसे लोग पाबंदी दे नाल 5 वक्त
نماز ادا کرنے والے متقی اور پرہیزگار مواحد و مخلص مومن باب الصلاۃ دے وچوں داخل ہو کے اللہ دی جنت دے اندر جان گے۔ جنت دے ایک دروازے دا نام باب الجہاد ہے۔ اللہ دے رستے اندر جہاد کرنے والے مجاہدین اپنی جاناں نو اللہ دے رستے اندر پیش کرنے والے شہداء باب الجہاد دے وچوں جنت دے اندر داخل ہون گے۔ اور جنت ایک دروازے دا نام باب الصدقہ، صدقہ و خیرات کرنے والے اللہ دی رضا دی خاطر سرم و علانیہ، پوشیدہ اور ظاہر، اخلاص نیت دے نال صدقہ و خیرات کرنے والے باب الصدقہ اس دروازے جو جنت دے اندر داخل ہون گے۔ اور جنت ایک دروازے دا نام باب الریان ہے، جس دے وچوں روزے دار لوگ جڑے نے جنت اندر داخل ہون گے۔ اور ایک دروازے دا نام باب الکاظمین والغیظ، باب الکاظمین والغیظ والعافین عن الناس، الکاظمین الغیظ والعافین عن الناس۔ اس دروازے دا نام ہے کہ غصے نو پی جانے والے اور لوگاں نو معاف کر دینے والے لوگ اس دروازے سے داخل ہون گے۔ اور ایک دروازے دا نام ہے باب الذکر، کہ صبح شام دن رات اللہ پاک دا ذکر کرنے والے جنہاں دیاں زباناں تے کثرت دے نال اللہ پاک دا ذکر ہے، جنہاں دی شان دے اندر اللہ پاک نے فرمایا والذاکرین اللہ کثیرا والذاکرات، کثرت دے نال اللہ دا ذکر کرنے والے مرد، کثرت دے نال اللہ پاک دا ذکر کرنے والیاں عورتاں باب الذکر دروازے وچوں داخل کیتے جان گے۔ اور جنت ایک دروازہ باب المتوکلین، اللہ تے توکل کرنے والے، اللہ تے بھروسہ کرنے والے، یا باب الصدیقین ہمیشہ سچ بولنے والے اس دروازے داخل کیتے جان گے۔ یہ جنت دے 8 دروازے نے۔ نبی علیہ الصلاۃ والسلام نے جس وقت جنت دے دروازیاں دا ذکر فرمایا تو سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے عرض کیتا، اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، کوئی ایسا خوش نصیب آدمی بھی ہے کہ جنت دے 8 دروازیاں چو جس نو بلایا جائے گا، کوئی ایسا بندہ بھی ہے؟ تو نبی علیہ السلام نے فرمایا، ابو بکر تیرے واسطے خوشخبری ہے کہ جنت دے 8 دروازیاں چو تینوں بلایا جائے گا۔ یہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا مقام ہے کہ امت دے وچوں نبی علیہ السلام تو بعد اگر کسی دا مقام ہے تو جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا مقام ہے، جنہاں نے نبی علیہ السلام دی حیات مبارکہ دے آخری دنہ دے اندر 17 نمازاں پڑھائیاں۔ اور نبی علیہ السلام نے فرمایا کہ میں دنیا دے اندر تمام لوگاں دے احسانات دا بدلہ دے چکا، لیکن ابو بکر دے احسانات اس قدر نے کہ اللہ قیامت دے دن خود ہی ابو بکر نو راضی کرے گا۔ یہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمایا، ابو بکر ایک تو ایسا بندہ ہے کہ جنت دے 8 دروازے جو آواز آئے گی، ابو بکر آؤ میرے داخل ہو کے جنت اندر چلے جاؤ۔ پھر نبی علیہ السلام نے احادیث دے اندر اور خوش نصیب لوگاں دا بھی ذکر فرمایا کہ ایسے بندے بھی ہون گے کہ جنہاں دے واسطے اللہ پاک جنت دے 8 دروازے کھول دے گا۔ بخاری شریف دے اندر حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا، جڑا بندہ جوڑا جوڑا اللہ دے رستے اندر صدقہ کرے، جوڑے تو مراد بکرا، بکری، اونٹ، اونٹنی، بیل،
گائے جوڑا جوڑا اللہ پاک دے رستے اندر صدقہ کرنے والا بندہ، اللہ پاک دے رستے اندر دین والا بندہ، اللہ پاک قیامت دے دن ایسے بندے دے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا، جس دروازے تو چاہے جنت دے اندر داخل ہو جائے۔ فرمایا دوسرا آدمی او بندہ جڑا وضو کردہ کامل اطمینان دے نال، صحیح وضو کردہ، اچھی طرح وضو کردہ، وضو کرن تو بعد پھر 2 رکعت نفل پڑھدا ہے اللہ پاک دی رضا دے واسطے۔ اللہ پاک قیامت دے دن اے دے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا، جس دروازے تو چاہے جنت اندر داخل ہو جائے۔ تیسرا وہ آدمی نبی علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ وضو کردہ ہے، کامل وضو کردہ ہے، اچھی طرح وضو کردہ ہے، سنت دے مطابق وضو کردہ ہے، اور وضو کرن تو بعد پڑھدا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ اے دعا پڑھدا ہے جڑا بندہ کلمہ شہادت پڑھدا ہے، اے دعا پڑھدا ہے، فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک دے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا، جس دروازے تو چاہے جنت اندر داخل ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا چوتھا وہ بندہ جو شخص 5 باتاں دی گواہی دے، 5 باتاں دی گواہی دے، اللہ پاک دے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا، جس دروازے تو چاہے جنت کے اندر داخل ہو جائے۔ وہ 5 باتاں کیڑیاں نے؟ پہلے بات اس بات دی گواہی دے کہ اللہ پاک تو علاوہ کوئی معبود نہیں، شہادت اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، اس بات دی گواہی دے کہ اللہ پاک تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اللہ پاک تو علاوہ کوئی معبود نہیں، کوئی برحق الہ کوئی نہیں، اس بات دی گواہی دے۔ اور اس دوجی شہادت کہ اللہ پاک دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک دے بندے نے، اللہ پاک دے رسول نے، اللہ پاک دے سچے رسول نے، یہ گواہی دے۔ اور تیسری بات یہ گواہی دے کہ جناب عیسیٰ علیہ السلام اللہ پاک دے بندے نے، اللہ پاک دے رسول نے، اور اللہ دا کلمہ جس نو اللہ پاک نے حضرت مریم علیہ السلام والالقاء فرمایا، وہ کلمہ نے اس بات دی گواہی دے۔ اور چوتھی گواہی دے کہ الجنت حق، جنت حق ہے۔ اور 5ویں گواہی یہ دے کہ الجہنم حق، جہنم بھی حق ہے۔ یہ 5 باتاں دی گواہی دے تے اللہ اے بندہ ہوئے مومن، موحد، متقی، پرہیزگار، قیامت دے دن اللہ پاک ایسے بندے واسطے بھی جنت دے 8 دروازے کھول دے گا، جس دروازے تو چاہے جنت اندر داخل ہو جائے۔ اور 6 نمبر تے فرمایا او بندہ اللہ پاک دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے خطبہ ارشاد فرمایا، محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے 3 بار فرمایا مینوں اللہ دی قسم جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے، واللہ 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 نفسی بیدہ محمد، جدے قبضہ قدرت دے اندر میں محمد دی جان ہے۔ یہ 3 بار قسم اٹھا کے صحابہ بیان کر دینے، نبی علیہ السلام خاموش ہو گئے، سر مبارک نو جھکا لیا۔ کتنی دیر تک خاموش رہے؟ صحابہ کرام بیان کر دینے، اسی پریشان ہو گئے
کہ نبی علیہ السلام نے 3 مرتبہ فرمایا مینو اللہ پاک دی قسم جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے، یہ 3 بار قسم اٹھان تو بعد نبی علیہ السلام خاموش ہو گئے نے۔ پھر کچھ دیر تو بعد آقا علیہ السلام نے سر مبارک اٹھایا تے نبی علیہ السلام مسکرا رہے سن۔ صحابہ کرام فرماندے نے جدو نبی علیہ السلام مسکراندے تے سانو اتنی خوشی ہوندی کہ عرب دے اندر سب تو زیادہ قیمتی مال، سب تو زیادہ قیمتی دولت سرخ اونٹ سن۔ سرخ اونٹ صحابہ آندے نے سانو سرخ اونٹ مل جان تے اینی خوشی نہ ہوندی جنی خوشی نبی علیہ السلام دے مسکران دے نال ہوندی۔ اسی خوش ہو جاندے، نبی علیہ السلام مسکراندے، ساڈی خوشی دی کوئی انتہا نہ رہندی۔ نبی علیہ السلام مسکرائے تے نبی علیہ السلام نے ارشاد فرمایا میرے صحابہ خوشخبری تے بشارت اس بندے دے واسطے وے جو بندہ 5 وقت دی نماز پڑھدا ہے، جو بندہ 5 وقت دی نماز پڑھدا ہے تے ماہ رمضان دے روزے رکھدا ہے اور اپنے مال دی زکوٰۃ ادا کردا ہے تے 7 بڑے گناہاں تو بچدا ہے۔ وہ 7 بڑے گناہ کیڑے نے؟ الاشراک باللہ، اللہ پاک دے نال شرک کرنا، یہ بہت بڑا کبیرہ گناہ ہے، اور زنا کرنا کبیرہ گناہ، اور قتل کرنا کسی نو ناحق کبیرہ گناہ، سود کھانا کبیرہ گناہ، جادو کرنا کروانا کبیرہ گناہ، اور فرمایا یتیمہ دا مال کھانا کبیرہ گناہ، اور نبی علیہ السلام نے فرمایا پاک دامن عورتاں دے بہتان لگانا، تہمت لگانا، یہ 7واں کبیرہ گناہ۔ یہ 7 بڑے کبیرہ گناہ تو جڑا بندہ بچدا ہے تے 5 وقت دی نماز پڑھدا ہے اور ماہ رمضان دے روزے رکھدا ہے، اللہ نے مال عطا فرمایا زکوٰۃ دیندا ہے، جڑا بندہ یہ کام کر لوے تے 7 بڑے کبیرہ گناہ تو بچے، اللہ پاک قیامت دے دینے دے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا، جس دروازے تو چاہے جنت دے اندر داخل ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے حضرات 7ویں نمبر تے فرمایا او مومن عورت، مومنہ عورت جڑی 4 کام کر لوے، 4 کام کر لوے، اللہ پاک اس مومن عورت دے واسطے اللہ پاک جنت دے 8 دروازے کھول دے گا، جس دروازے تو چاہے جنت دے اندر داخل ہو جائے۔ 4 کام کر لوے۔ نبی علیہ السلام نے فرمایا پہلا کام کی یہ صلت خمسہا، صلت خمسہا، 5 وقت دی نماز پڑھے۔ دوسرا وسامت شہرہا، رمضان دے روزے رکھے۔ وطاعت زوجہا، اپنے خامد دے اطاعت فرما برداری کرے۔ اور چوتھا کام حسنات فرجہا، اپنی عزت آبرو دی حفاظت کرے۔ 4 کام جیڑی بی بی کر لوے، اللہ پاک قیامت دے دینے دے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا، جس دروازے تو چاہے جنت دے اندر داخل ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ یہ خوش نصیب بندے نے، یہ خوش نصیب لوگ نے، اور یہ وہ اعمال نے جن اعمال دے ذریعے اللہ پاک جنت دے 8 دروازے کھول دے گا۔ 8ویں نمبر تے وہ بندہ اللہ پاک دے محبوب پیغمبر امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، سید المرسلین، خاتم النبیین، اشرف المرسلین، احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس ماں باپ دے 3 بچے فوت ہو گئے، معصوم نابالغ 3 بچے فوت ہو گئے، اور اس مومن مرد نے، اس مومن عورتہ نے انہاں 3 بچیاں دی وفات تے صبر کیتا ہے، صبر کیتا ہے۔ انا للہ و انا الیہ راجعون پڑھیا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک
فرشتیاں نو فرماندے نے فرشتے او فلاں بچے نو جیڑا فلاں والدین دے دل دا ٹکڑا ہے انہوں میرے کو لے کے آو. جدوں فرشتے روح قبض کر کے اللہ پاک کول جاندے نے اللہ پاک فرماندے نے او فرشتے دسو تساں میرے نیک بندے دے دل دا ٹکڑا لے کے آئے او دے تے کی بیتی انہیں کی کیتا. عرض کرتے ہیں اللہ پاک دے فرشتے اے اللہ اس بندے نے پڑھیا انا للہ و انا الیہ راجعون. اللہ پاک فرماندے نے فرشتے انہیں پڑھیا انا للہ و انا الیہ صبر کیتا اس کے واسطے جنت اندر ایک محل تیار کر دیو اور نام بیت الحمد رکھ دیو. فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جی 3 بچے فوت ہو گئے نابالغ بچے اور انہاں دی وفات تے صبر کیتا. اے بندہ مومن ہے موحد متقی پرہیزگار ہے. فرمایا صبر کرنے والا بندہ اللہ پاک قیامت دے دن ان والدین دے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا جس دروازے تو چاند جنت دے اندر داخل ہو جان. اللہ اکبر کبیرہ. ایک عورت نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کسی دے 2 بچے فوت ہو جان او دے واسطے کی؟ فرمایا 2 بچیاں دی وفات بھی صبر کرے اللہ انہوں بھی درجہ عطا فرمائے گا. ایک عورت نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدا ایک بچہ فوت ہو جائے او دے واسطے کی؟ فرمایا او اپنے ایک بچے دی وفات بھی صبر کرے اللہ پاک انہوں بھی مقام عطا فرمائے گا. اللہ او دے واسطے بھی جنت دے 8 دروازے کھول دے گا جس دروازے تو چاہے جنت دے اندر داخل ہو جائے. اللہ اکبر کبیرہ. اللہ پاک دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک وہ بندہ جو اللہ پاک دے نال اس حالت دے اندر ملاقات کرے قیامت دے دن اللہ پاک دے نال اس حالت دے اندر ملاقات کرے کہ انہیں اللہ پاک دی ذات نال شرک نہیں کیتا ساری عمر اللہ پاک نال شرک نہیں کیتا اس حالت دے اندر ملاقات کرے. من کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا. اللہ پاک دے ملاقات کرے اس طرح کہ اللہ پاک نال شرک نہیں کیتا اور اللہ پاک نو راضی کرنے واسطے عمل کردا رہا. اس حالت دے اندر موت آ گئی اللہ پاک اس بندے دے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا جس دروازے تو چاہے جنت دے اندر داخل ہو جائے. اور فرمایا ایک دو آدمی فرمایا نبی علیہ السلام نے کہ 3 طرح دے مقتول نے. ایک مقتول جڑا اپنی شہرت دے واسطے دکھاوے دے واسطے میدان جہاد دے اندر اس نے اپنی جان نو پیش کیتا دکھاوے اور شہرت دے واسطے فرمائے جہنم اندر جائے گا. اور ایک مومن بندہ جس نے اللہ کی رضا دی خاطر میدان جہاد دے اندر شہادت پائی اے بندہ اے دے واسطے اللہ قیامت دے دن اس نو اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا اور اے انبیاء دے قریب اپنا خیمہ لگائے گا اور اللہ پاک اس بندے دے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا جس دروازے تو چاہے جنت اندر داخل ہو جائے. اور ایک وہ شہید کہ جڑا پہلے بدکار سی سیاکار سی خطا کار سی گناہ گار سی لیکن انہوں نے توبہ کر لی اللہ پاک کو معافی مانگ لی اور پھر جہاد کا وقت آیا اور اپنا مال لے کے اپنی جان لے کے میدان جہاد اندر نکلیا اور اپنی جان اللہ دے رستے اندر پیش کر دیتا.
ہے تے گناہ گار سی، بدکار سی، سیاکار سی، لیکن دل اندر اخلاص سی، تو اللہ پاک ایسے بندے نو قیامت دے دن اے مرتبہ اے مقام عطا فرمائے گا کہ اللہ پاک اے دے واسطے بھی جنت دے 8 دروازے کھول دے گا، جس دروازے تو چاہے جنت اندر داخل ہو جائے۔ اور نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ 10واں بندہ، نبی علیہ السلام نے فرمایا 11واں بندہ جو اللہ پاک تے ایمان رکھے، اللہ پاک تے ایمان رکھے اور آخرت تے ایمان رکھے، اللہ تے بھی ایمان اور آخرت تے بھی ایمان، آخرت دا ایمان، آخرت دا یقین جتنا پکا ہوئے گا اتنا ہی انسان ایمان اندر پکا ہوئے گا، اور جنہ آخرت دا یقین کچا ہوئے گا اتنا ہی بندہ ایمان اندر کچا ہوئے گا۔ آخرت دا یقین، پورا پورا یقین کہ اللہ دے سامنے پیش ہونا اور اعمال دی جواب دہی ہونی ہے اور ذرے ذرے دا حساب ہونا ہے، تے اللہ دے ڈر تا انسان دے دل اندر پیدا ہو سکتا ہے کہ آخرت دے پکا پکا یقین ہوئے۔ نبی علیہ السلام نے فرمایا بنی اسرائیل دے اندر ایک بندہ بڑا گناہ گار سی، بدکار سی، لیکن وہ اللہ تے ایمان سی، آخرت تے ایمان سی، تو وہ اپنے بیٹیاں نو کہن لگا کہ جدوں میں فوت ہو جاواں نا تے تسی میری لاش نو جلا دیا جے اور وہ دی راکھ بنا کے ہوا اندر اڑا دیا جے، کوئی سمندر اندر بہا دیا جے۔ بیٹیاں نے وصیت عمل کیتا، اللہ پاک نے مرن تو بعد ہوا نو حکم دیتا کہ دی لاش دے ذرات واپس کر، سمندر نو حکم دیتا، اللہ پاک نے اپنے امر دے نال اس نو زندہ فرما لیا اور پوچھیا میرے بندے تو اے کیوں عمل کیتا، کیوں کیتا؟ یا اللہ ایسے گل تو تے ڈردا سا جو پھر ہو گیا، یا اللہ میں آندا سا کہ میں بڑا گناہ گار ہاں، بدکار ہاں، میں تیرے سامنے پیش ہوواں گا تے کیڑا چہرہ لے کے ڈر دی وجہ دے نال، اللہ تیرے خوف دی وجہ دے نال۔ تو اللہ پاک نے فرمایا اللہ اے میرے بندے تو میرے ڈر دی وجہ دے نال میرا خوف اتنا تیرے دل دے اندر جا میں تینوں معاف فرما دیتا۔ انسان دا آخرت دا یقین پکا ہونا چاہیے، اللہ دے حضور پیش ہونا ہے، اور ایک ایسا یقین ہے جو انسان دل اندر نیکی دا جذبہ پیدا کرتا ہے۔ آخرت دا پکا یقین انسان گناہ تو باز رکھتا ہے، اگر یہ یقین ہی کو نہیں تو انسان پھر نیکی کس طرح کر سکتا ہے اور گناہ تو کس طرح بچ سکتا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ پاک تے ایمان رکھے اور مرن تو بعد اٹھن تے ایمان رکھے، آخرت تے ایمان رکھے اور اللہ پاک نو راضی کرن دے واسطے کوشش کرتا رہے، محنت کرتا رہے، عمل کرتا رہے، اے بندہ ہوئے موحد متقی پرہیزگار، شرک تو دور ہوئے، بدعت تو دور ہوئے، جڑا بندہ اس طرح زندگی گزارے اللہ پاک مرن تو بعد قیامت دے دن اٹھائے گا، اللہ پاک اس بندے دے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا، جس دروازے تو چاہے جنت اندر داخل ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اے نبی علیہ السلام دے فرامین دے وچوں چند فرامین جو نبی علیہ السلام نے بشارت اور خوشخبری سنائی انہاں لوگاں دے واسطے جنہاں دے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے جان گے۔ اللہ تبارک و تعالیٰ دے حضور دعا ہے کہ رب العالمین سانوں بھی ایسے لوگاں دے اندر شامل فرمائے اور اللہ تبارک و تعالیٰ اس مخلص زندگی دے اندر آخرت دی فکر نصیب فرمائے اور اپنا ذکر نصیب فرمائے، اور مرن تو بعد اللہ پاک قبر دی زندگی، آخرت دی زندگی دی اللہ پاک تیاری دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ ورضا نفسی و زینت